پیسے آن نا جی، او انہاں دتے آن تے او جا تے میں گھر بےبے نوں دے آیا، متھا ہتھ لاؤ۔ تے دوآ جیہڑا تہوار نوں تساں آکھیا ہتا بتھا، تے اس آکھیا بھئی مینوں بخار ہے۔ ہاں۔ تے تساں آکھیا اینوں تڑ چھڈو۔ ہاں۔ اونوں تڑ چھڈیا، ہن اوتھے تینوں بہاونا۔ اوتھے کسے دا کوئی کر یار۔ ہیں؟ کوئی بندہ ڈھونڈ آ۔ چلو ہور تے بہا چھڈینے آں۔ ہاں۔ ہن ہور۔ ہاں، میں سارا او میرا سردار، تی ویدے ہو۔ اوئے آئے کون آ اوئے ہور؟ سردار ہو، تسی تاں پنڈ اچ پھیرے مریندے ہو نا دھٹ۔ منشی توں پچھو بھئی منشی اے جلوے ویکھ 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 تے اندروں ہن سڑیا پیا۔ اے بلبل، اے حسن بانو پری، جیہڑا مزمل نہیں، اے اس دی بہن اے، پٹولا ہے۔ تے پورے پنڈ دے وچ ایہو ودی اس تھب مریندی تے اڑدی۔ ہن تک میری نظر وچ نہیں آئی۔ تینوں میں گل دساں، ماریا تو اس موڈھا ہے نا موڈھے چ، لیکن لگا میرے دل تے۔ تینوں میں سدھی دساں، مینوں کھا گئی اندروں۔ ایہدی سر گُر کر یار، تے جویں جاندا منشی۔ تسی ہتھ نہ بنھو، مینوں سارے تہاڈے دل دی درائیاں دا پتہ لگدا ہے۔ اے کم منشی تے چھڈو۔ تے ہے، آئے منشی دی لنگی ویہدے پئے ہو؟ اوئے لنگیاں دو لے لینے آں، خیر ہی۔ لنگیاں، لنگیاں ہی لنگیاں کر چھوڑنیاں کملیا۔ توں بس نا کیویں؟ میرا سردار، جدوں منشی آئے تے تہانوں ٹینشن تے دی ہے۔ اے بنی کدے ویندی آ؟ ہیں؟ بنی کدے ویندی؟ تے نہیں دے، میرا خیال ہے چڑھی ہوئی ہونی تے چاولاں واسطے بنی جاندی ہونی۔ اے گلاں تہانوں مڑ دسیساں، اوہدے بھج آؤ۔ ٹوریا یار، ہے تاں میرا پچھاں ہٹن کن دل پیا کریندا۔ شکر اے، چن ویکھ لیا۔ رات انتظار چ رہی ہاں کہ میری جان کس ٹائم پہنچ ویسی میرے کول۔ مینوں نا روٹی وی چنگی نہیں لگی۔ پاگل، تینوں کی لگدا کہ میں ساری رات تے ستا؟ ساری رات ہی بہہ کے منٹ منٹ انگلاں تے گندا رہیا، کیویں دن ہووے، گڈی آوے، میں گھر پہنچاں۔ سب توں پہلے جا کے اپنی نورو نوں ویکھساں تے بعد پیو نوں ملساں۔ تینوں پتہ ہے نا، میرا گزارا نہیں ہوندا تیرے بغیر۔ اچھا، تیرا گزارا نہیں ہوندا؟ کتھوں توں بھج کے، اوہ پسینہ ویکھن آیا ہویا چہرے تے۔ کوئی نہیں، ایہہ پسینہ کی ہے؟ پچھلی واری وی توں زبردستی میں چھڈن وگ گیا تے بندے گلاں کردے نو۔ تے چنگا ہے نا، بندے گلاں کرن پئے، مینوں کوئی نہیں بندیاں دا ڈر۔ ایہہ گلاں تیریاں رسن نہیں دیندیاں۔ چل چا باقی بیگ۔ آ چل، چل چلیے۔ بیگ مینوں دے۔ میں چا لیساں تاں۔ اتنا سفر چا کے لے آندا ای، ہن میں چا لیساں، چلا۔ اچھا چل آ۔ تلوں جاونا تاں میں آپ ہی آ، لیکن میں جاندا چنگا نہ منہ پیا لگدا جس توں تینوں گھلیا، توں وی حالے تک آ گیا ہے۔ ہاں جی، آ گیا میں تاں بھج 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 تے میری تاں جتی ترٹ گئی۔ جتی ہور لے لیساں، توں کوئی خبر سنا جس کمی تینوں گھلیا۔ خبر انج جی، او گئی ہوئی آ نانتیاں تے۔ تے میں آکھیا میرے سردار the order ہے، میں پتہ کر تے جانا۔ میں تاں مڑ چھڈی انہاں ددیں چٹی۔ اوہدے اتے پلاتی ماری ہے تے سدھا نانتیاں نوں ناندیاں دے تھیں۔ مڑ۔ اداں دیاں تاں ناندی دس پئی بھئی وڈواڑ چدن دا ہے۔ میں آکھیا پچھاں ہٹاں تاں مالک میرا سر نہ تلم تار چھڈے۔ میں سدھی ددے ونڈواڑ نوں دھت دتی۔ اداں دیاں تاں ونڈواڑ چدی دے ہویا، انہاں آکھیا بھئی اودے چونیاں بیٹھیاں۔ او اے ونڈواڑ ونڈیندیاں پئیاں نا۔ پھٹی۔ مدے تے اپڑ جی، مدے نہیں تے۔ آوندا پیا۔ میں آکھیا پچھاں جاواں تاں مالک ناراض ہونا۔ میں سدھا جتھے چونیاں بیٹھیاں نے، اتھے ٹھاتا لداں۔ اداں دیاں تاں اتھوں دس پئی ہے بھئی او پھٹی ویچن ود گئیاں آڑھت تے۔ مڑ جناب میں آڑھت تے دیاں۔ آڑھت تے دیاں تے پچھیا بھئی ایہو جئی اے مٹیار، انہاں تے ہن جناب پھٹی ویچ تے ود گئی ہے۔ مڑ مینوں لدھی کائی نہیں۔ شاباش تیرا متی، تے میرا اتنا ایویں ٹائم ویسٹ توں کیتا، مڑ تینوں لدھی کائی نہیں۔ توں اونج ہی ادوں گھسائی وتے ہونا، اوداں ہی ودارے ہونا، اور اپراں تے مٹر گشتیاں تے۔ نہیں، نہیں مالک، میں تہاڈے کم دے مگر دے ہویا ہوں۔ میرا کم دے مگر تے توں انہاں دے گھر تک جاونا تے توں انہاں دے سارے نانکیاں دا تھیں کچ کیوں نہ آ گیا؟ تے میرے سردار، تہاں دے پچھے ہی دیاں، مینوں اتھے ہور تیرا کم آ۔ تلو، میری گل سن، او ہتھوں نہیں نکلنی چاہیدی۔ اے یاد رکھیں، بھاویں اوہدے نانکیاں دے تھیں توں اگاں وی جاونا پوے تینوں۔ اوہدی سر گر لاؤ تے اونوں پچھاں ہٹا۔ ٹھیک ہے مالک۔ اس دا ساڈے تھیں چ کم ہے، اوہدا اودے جاون کم نہیں ہے۔ ہاں جی، بالکل صحیح آکھدے۔ اس دی مینوں پوری سی I D دے، او کی چاہندی ہے، اونوں کیہو جیہا بندہ چاہیدا ہے۔ میرا سردار، ہک گل تاں مینوں دسو۔ ہاں، پچھ۔ ایہہ جو پیا آہدے اوہدا ساری CID چا، اوہدا بایو ڈیٹا چا، اوہدا شناختی کارڈ بنواؤ۔ او پاگلا، توں ایہہ سوچ، جدوں تیرے سردار اوہنوں ویکھیا تے وس وچ نہیں رہیا، ہاں جی۔ او میریاں نیندراں حرام ہو گئیاں۔ تے او نانکیاں دے تھیں ودی اے، اتھے ویکھن والی تھوڑی عوام اے، کسے ہور نوں پسند آوے سی، کسے نوں او پسند، کوئی اوہنوں پسند، ساڈے ہتھوں تاں گئی۔ روندا ایں؟ ہن ایہہ ویکھو، تساں تاں پہلی واری ڈٹھا اے تاں تہاڈے دل دے اتے بجلیاں پئیاں چمکدیاں۔ تے اسی تڑمے، میں خاص طور تڑما منشی، دیہاڑی اٹھ واری ویہنا، میرے دل تے کی گزردی ہوسی۔ دھر دھر میں تیرے منہ تے سٹنی اے۔ توں کیویں نہ ہن اوہنوں اپنی سردارنی دی نیت نال ویکھ۔ ہاں جی، ہاں جی۔ سمجھیا کر۔ تے او نہیں۔ تنخواہ ودھواونی اے کہ کوئی نہیں ودھواونی؟ ہاں جی، ودھواونی۔ بس مڑ ایہہ گل میری ذہن وچ رکھیں۔ بس۔ تے اوہدا پتہ، او مزمل نہیں؟ ہاں جی۔ اس نوں اک واری متھے لا۔ اج توں بعد نا، ہاں۔ اوہنوں میں انج ہی ویکھساں جیویں لوکاں دی دھی بھین۔ لوکاں دی، اپنی نہ سمجھیں۔ چلو جیویں آہندے پئے او۔ بہوں تیریاں بھیڑیاں عادتاں تلو۔ آکھیا تاں ہئی کرم والے، میں آندا پیا۔ او جی۔ ایتھے بیٹھے ہو؟ او واہ، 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 میرا پتر واہ۔ کی حال اے جی؟ او کی حال اے میرا سوہنا؟ ٹھیک ہو؟ بہو، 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 بہو۔ میں سارے گھر چ لبھی کھلوتا، تسیں تے پھرا چا کے بہہ گئے ہو۔ میرا پتر، ایتھے بیٹھا ہم۔ اچھا۔ تے تیرا خیال تے بیٹھا ہم، آیا حقے دا تماکو کڈھن۔ اچھا۔ میرا پتر، تماکو کڈھن آیا۔ اچھا۔ تے آہ لکڑی تھکی ہوئی پئیاں۔ ایہہ چاونا۔ او تماکو توں یاد آیا ابو، میرا نا اوتھے اک دوست میرے نال پڑھدا اے کالج وچ۔ ہاں۔ اوندے نا جیہڑے والد صاحب او تماکو کڈھیا ہویا اے دیسی، تے میں آکھیا وچوں جیہڑا اے نا 400-500 میرے پیو واسطے تماکو دے دیویا اے۔ واہ، واہ، واہ۔ اس آکھیا جیویں اسی وٹدے آں اس ٹائم میں تینوں لیا دیساں۔ ہن میری گل سن لا۔ حکم کرو۔ اتھوں دے سردار ہن۔ اچھا۔ ایہہ غریب دا کوئی پتر پڑھدا پیا ہووے نا، ایہہ چنگیا نہیں جاندے۔ ہاں۔ ایہہ آہندن ساڈے حقے کائیں بھکاونے۔ اچھا، ہن کوئی گل کیتی انہیں؟ نہیں، نہیں، گل کسے نہیں کیتی۔ جیہڑا بندہ ہن تینوں پچھے، اچھا۔ او ملنگی دے چھورا، توں کی کرینا؟ توں آکھنا جی میں میلے چ۔ کیوں ابا، میں چنگا بھلا پڑھدا پیا، ہن میرے کوں نوکری لگدی پئی، میں کیوں کوڑ ماراں اوتھے؟ او میرا پتر، میری قسم اے، جو ایہہ بندے ڈھڈ نپ لیندے ہن، ایہہ شریکت کریندے ہن، ایہہ کتا ملک اے، ایہہ نہیں پڑھائی کرن دیندا بندیاں نوں۔ ابا، انہاں دے کول لائق تے کوئی نہیں سی نہ پڑھدے پئے۔ ساری دیہاڑ اوتھے توں محنت کردا ایں نا۔ مینوں سارا کوئی نظر آندا پیا تے میں انشاءاللہ پڑھ کے چنگی نوکری لوا کے تے انہاں نوں وکھائیساں کہ غریب وی بڑا کجھ کر سکدے نیں، جے کرن تے آ جاون تاں۔ میرا پتر، او گل تیری بجا اے، توں پڑھدا پیا، توں پڑھدا رہسیں، اللہ خیر کریسی، اس توں اتاں توں جاسیں۔ میں کدے اتاں بھائی، اتاں تے نہیں گھلو۔ نہیں، میرا پتر وڈی پوسٹ تے جاسیں۔ اچھا، اچھا۔ جیہڑا آئے نا سردار، آ والاں والا نہیں ودا ہوندا۔ ہاں، بالکل، داؤد۔ داؤد۔ ایہہ چنگیا نہیں سمجھدا، ایہدا پیو چنگیا نہیں سمجھدا۔ انہاں سانوں تلے دبائی رکھیا۔ ابا، انہاں تہانوں دبائی رکھیا، میں کوئی نہیں دب کے رہنا، ٹھیک اے نا؟ تے اسی انہاں دے کول لے کے کھاندے آں میرا پیو، توں کیوں ایویں ڈردا رہندا؟ میں ڈردا کوئی نہیں، میں ویسے آہندا پیا میں میرا پتر نظراں چ آ جاسی۔ تے اٹھی، میں پتر واسطے نا گوشت پکایا ای، تے او پتر نوں روٹی دینا، روٹی کھا لا، تے مڑ بال بیلیاں ساتھیاں نوں مل لے۔ اچھا میرا پیو، ہاں۔ ویکھو نا، تساں آپ گوشت پکایا اے۔ ہاں۔ ایہہ میرے واسطے کڈی شرمندگی والی گل اے۔ نہیں۔ تہانوں نہیں لگدا کہ ایتھے گھر تہاڈی نونہہ ودی ہووے؟ اوئے ہوئے، مینوں پتہ لگ گیا، جوان ہو گیا اے، کمینیا، مینوں پتہ لگ گیا۔ توں اللہ خیر رکھے نا، جس ویلے اگلی واری آوسیں، میں پتر واسطے ساک لبھی ودوس۔ جے اگر ساک وی میں آپے لبھ لواں تاں مڑ تہاڈا کی خیال اے؟ خبردار، ایہہ کم نہیں کرنا۔ ایہہ ملنگی نا، ایہہ میری گل سن لا، میرا پتر۔ مینوں سارا پتہ اے، میرا پتر ہن سوہنا جوان ہو گیا۔ توں کوئی ایہو جہی گل نہیں کرنی۔ اشارے، تازی نوں اشارہ کافی ہوندا۔ میرا پیو، تینوں پتہ اے، میں اپنے پیو دی کدی کسے سامنے نظراں نہیں جھکن دیندا۔ تے باقی اے تسی جیہڑا سرداراں کوں ڈرنا چھوڑ دیوو۔ یار، کیوں نوں منیندا پیا میری گل؟ میں تاں آہندا پیا توں کرنی اے۔ توں ایہو آکھنا میں میلے چ ہونا۔ مڑ ہٹ کے ایہا گل کرینا۔ چلو ٹھیک اے، جیویں تہانوں بہتر لگے جی۔ ہاں، توں آکھنا میں نوکری کرینا۔ ہن انج کر، نہا دھو کے نا آہ کپڑے لاہ چھوڑیں، کوٹی وی لاہ چھوڑیں۔ اچھا۔ او بندیاں دی نظراں بہوں غلط نیں، انہاں کول سوا وی نہیں بھری ہوئی، تیرے کول کپڑے مل نہیں لائے۔ میرا پیو، پتہ نہیں اے تہاڈی سوچ کدوں تبدیل ہونی۔ تے ٹھیک اے، میں لاہ چھڑیساں۔ لاہ۔ تے ڈر ڈر او لاہ چھوڑیں کپڑے، لاہ چھوڑیں کپڑے۔ کون ہووے؟ پتہ نہیں پہلے۔ بسم اللہ۔ السلام علیکم۔ اساں آکھنا السلام علیکم، سانوں ویکھ تے ہی تہاڈا اتولو ساتھیا دنبنا شروع ہو گیا۔ جی۔ اساں گل سنی ہوئی، جیہڑا آہندے نیں تہاڈیاں پنجے اتھے اوہدے وچ۔ ہاں جی۔ جیویں ٹیلی نار والیاں دا پیکج ہوندا اے۔ جی ہاں۔ زونڈ والیاں دا ہوندا اے۔ ہاں جی۔ یوفون والیاں دا ہوندا اے۔ اچھا۔ اسے طرح تہاڈے واسطے تلو وی ہک لے تے آیا پیکج۔ کی پیکج؟ نہ تاں میرے کول موبائل اے، نہ میرے کول کوئی سم اے جیہڑا میں پیکج لواونا۔ ہائے ہائے، جس لے بلیندے ہو نا، جی۔ یقین کر جا، ہوٹھاں دے وچ معلوم ہوندا پھل ڈھاندے پئے۔ ماشاءاللہ، جیڈے تسی سوہنے ہو۔ جی۔ اچھا، گل انج اے، تینوں پتہ میں لمبراں دا منشی ہاں۔ ہاں، پتہ اے مینوں۔ ہیں؟ پتہ اے۔ جیہڑیاں تنخواہاں دیندے تینوں اوہ وی پتہ؟ تنخواہ کوئی نہیں دتی تینوں؟ تھوڑی دیندے نیں، میری لندی وی پاٹی ہوئی اے تے جتی میری ترٹی ہوئی۔ تے میرے واسطے کی حکم اے؟ تہاڈے واسطے حکم اے، اگر تسی میرے نال تاراں اٹیچ جوڑ لو نا، ٹانکا لا لئیے، تے میری جتی وی وٹی جاسی، لندی وی وٹی جاسی، چولا چلو نواں رہسی۔ کی مطلب تاراں تے ٹانکا تے لنگی بدلی ویسی، چولا بدلی ویسی، او کی مطلب؟ مینوں صحیح طرح گل سمجھا۔ چودھری دا پتر نہیں او والاں والا جیہڑا، جیہدے وچ اس دیہاڑے توں لدیاں ہیں؟ داؤد۔ داؤد؟ ہاں۔ اوہنوں کی ہویا؟ او پاگل ہویا پیا۔ پاگل ہو گیا؟ نہیں، اوئے نہیں، نہیں، اللہ میریا۔ اوئے گل تاں پوری سن لا۔ ہاں۔ تیرے پیار وچ پاگل ہویا پیا۔ راتی ستا ہویا مینوں پیا آکھے نورو اے۔ نہیں، نہیں، ایہو جہی گل نہ کرو۔ تینوں پتہ غریب تے امیر دا کوئی پیار نہیں۔ تے نا، تاں توں کھلو تے صرف ہس تے ویکھنا، اوہدے توں پیسے پٹے نے، ادھے توں کھاویں تے ادھے میں۔ نہ، نہ، مینوں کیہڑی حرام کھاون دی ضرورت اے۔ نالے ادھے لوک تے نہیں کھاندے پئے، ہیں؟ اس تھیں دے وچ تینوں بندے دین تے دساں جیہڑے حرام کھاندے پئے۔ او کھاندے پئے نا، میں تاں نہیں کھاندی پئی۔ چلو جی، اس گل تے نہیں، آمین۔ جی۔ مڑ ساڈے نال تاں پیار دیاں گلاں کر۔ کیوں؟ ہیں؟ میں تیرے نال پیار دیاں گلاں کیوں کراں؟ ویسے۔ ہیں؟ تہانوں کسے شے دی لوڑ ہووے، بیلنس دی ہووے، پیسیاں دی ہووے، فروٹ دی ہووے، برفی دی ہووے، جلیبی دی ہووے، مینوں نہیں آکھنا۔ دس، کیہڑی دیوار مینوں کہیں کول پیندیاں ویکھیا ای؟ گھر میرے کہیں شے کوئی نہیں۔ الحمدللہ، رکھی بھکھی غریبی ماحول وچ الحمدللہ میں بہت زیادہ کھاندی پئی ہاں۔ تے مینوں جیڈے تسی سوہنے ہو نا، تہانوں انج بھکھیاں رہنا نہیں چاہیدا، خاص طور منشی دے ہوندے۔ نہیں، میں جاندا پیا، میں جاندا پیا۔ اگ لگے تینوں منشی دے ہوندیاں، لنگی تیری پاٹی ہوئی، چولا تیرا ہور، جتی تیری چائنا دی، آ تیری رڑی ہو جاوے کہ منشی دے ہوندیاں توں بھکھی نہیں مر سکدی۔ اگ لگی۔ شکر اے، اج سانوں وی چن نظر آ گیا۔ او چھڈ یار۔ اے دیکھ تے او چھڈ یار۔ اج تک تیری عادت رسن والی نہ گئی۔ بالاں وانگ روز پاؤندے۔ اچھا گل اے، مہینہ انتظار کریندا اے۔ ہاں۔ بھئی او ساونا۔ اچھا۔ میں آ گیا، میں تیرے نال رابطہ وی کرنا، ماما ہو گیا بیمار، تے مینوں مجبوراً اوہدا ایمرجنسی نکلنا پے گیا۔ میں کیتا؟ توں تاں کوئی نہ کیتا، اللہ کیتا، مڑ جاونا تاں اوہدا ہی مجبوری آ۔ توں مجبوری سمجھ جانی آ، توں نہ کوئی نہ سمجھنی، انہاں آکھنا ایہہ جان بوجھ کے نہیں آیا۔ مینوں تیری نا مجبوری دا وی پتہ اے۔ توں بڑی بادشاہ ایں۔ تے باقی ہور سنا، گھر بار سب خیریت اے؟ اس کھن تے ٹائم لبھ گیا ہونا۔ بڑے عقیدے کو کیویں دیاں گلاں کریندا توں؟ ایسی کوئی گل وی نہیں، او حقیقت ماما بیمار آہی تے باقی مڑو تے تینوں پتہ میرے ساہ نال اے۔ اسو میرے کول جیہڑا بندہ پچھدا اے نا، ہاں۔ میں ایہو آہنا بھئی مل وچ ہوندا اے۔ یار، ایہہ مینوں گل دی سمجھ نہیں آندی واجد۔ ابو وی ایہو آہندا بھئی توں آکھے گا مل وچ ہوندا اے۔ چنگا بھلا پڑھدا پیا، نوکری the chance بندے پئے، پولیس وچ۔ گل تے سن، میرا ابا جیہڑا اے نا، ہاں۔ او آہندا بھئی غریب دا پتر چنگی جتی، چنگا کپڑا ایہہ پا لوے نا، تے آہ جیہڑے ہوندے نا زمیندار، ساڈے پنڈاں والے صرف۔ ہاں۔ شہر وچ نہ، چاہے غریب اے، چاہے امیر اے، اکو جیہی اہمیت دتی جاندی اے۔ شہر دا ماحول ہور اے، ایہدا ماحول ہور اے۔ آ گئی سمجھ؟ تے توں ایویں کیتا کر، کوئی نہیں فرق پوندا۔ اجے تیرا 3 سال پڑھن تے رہندے نیں۔ 3 سال پہلے جے کوئی پابندی گھت لویں تاں مڑ۔ بالکل، آہندا تاں ٹھیک اے۔ اچھا، نالے اک ہور گل، مینوں صحیح صحیح دس، میرے نال کوڑ نوں مارنا۔ اگے کیہڑے دینہہ تیں کوڑ ماریا، توں پہلے مینوں ایہہ دسیں نا۔ کاپیاں تے سوال ہوندے نیں یا تصویراں؟ ڈرائنگ ولوں توں شروع توں ہی ڈاڈھا ایں۔ اچھا، ہن توں تصویر۔ مینوں اج وی یاد اے، استاد کرسی تے بیٹھے بیٹھے سیں گئے آ۔ تے توں اودوں ویکھ کے تے بنا سٹی۔ ویکھ لواں۔ او شکر اے چغلی چائی، مڑ تینوں بہوں لگیاں۔ توں اس دے نس گیا بھئی متاں میں نال جلنی آ، پر مینوں ساریاں گلاں یاد ہن۔ میں نسیا نا اموں۔ ہاں۔ اچھا، ایہہ دس۔ ابو میرے دسن گیا۔ اوہ مریندا ای تینوں بہوں پیا۔ اچھا۔ میں جا کے چاچے ملنگی نوں جا کے دساں۔ جیہڑی گل تے میں پیو تیرا آکھے نا، من لئی کر۔ ہور تے جئی کوئی نہیں۔ اوہ انہاں نوں راہ جاندا کلنج اٹھیندے۔ آہندا تاں ٹھیک اے، میں کافی گلاں سنیاں نیں، باہر نکلی نا، ادوں ویکھوں آ چٹی تھگڑی پا کے ٹردا اے، پیر چھنڈ کے ٹردا اے۔ قسم والی گل، آ گئی ایندے وچ۔ قسم والی گل ای، ساڈے گواڑ آئی اے چڑھووا۔ ساڈے نانکا تھے نہیں۔ اچھا۔ اوہ میرے مامے دے گواڑ چڑھویاں دا گھر آیا۔ اوہ منیاری والی دکان تے جاندا، اوہ ساجرے نہا دھو کے جاوے۔ اوہ جیہڑا زمیندار آ، اس آکھیا، "او گامیا، آ تیرا چھوہر ساجرے نہا کے جاندا، پرنا تاں نوں سٹیا؟" اس آکھیا، "جی نہیں، کوئی نہیں پرنایا۔" تے اس آکھیا، "بدھی پئی ودا ہوندا اے، کی رولا واڑ گوا تاں نہیں گھتے ودا؟" اس آکھیا، "نہیں جی۔" اوہ جاندا منیاری والی دکان تے۔ اچھا۔ تے اوتھے جاندا تے انہاں آکھیا بھئی نہا دھو کے آیا کر، نال بازار وچ بہندا جی، نہا دھو کے جا۔ اس آکھیا، "دفع کر منیاری والی دکاناں نوں، انج کرو، میرا سیری کدیں گیا ہویا اے، تے اینوں آکھو چار دن اوتھے رہوے۔" صحیح اے۔ اس میرے مامے نال گل کیتی۔ اس اونوں آکھیا، "چھوہر نوں دئیں گل چا تے ہجے 6 مہینے ہوراں کوئی نہ آون دے۔" جس ویلے پچھیا، آکھے، "جی ہجے تک آیا کوئی نہیں چھوہر۔" اتنا نوں ذہن توں گل لہہ جاسوس۔ ایہہ انج وٹ کردے۔ چلو ٹھیک اے، میں اسے روٹین چ آیا، ویسے وی اج وگ جانا، مڑ آونا مہینے بعد، او بعد ویکھ جاسی۔ تے آ اگاں چلی، جھٹ بہندے آں، اتھے بہہ گپ کرساں۔ اگاں نہ چلیے، توں میرے ول آونا، میں تیرے ول جاندا پیا۔ اچھا، میں ویسے وی شامی وگ جانا، 10 منٹ تینوں ٹائم دے۔ 10 منٹ نہیں۔ یار، تینوں پتہ 10 منٹ کدے ہور دے وی ٹائم دینا، مڑ سمجھیا کر، توں نہیں سمجھنا تے توں پہلے ٹائم دے آ۔ اگاں ہی باجا نہ رسیا کر۔ ایہدے ویکھے نا۔ نورو بہن ہو۔ ہاں جی۔ کی کردی پئی اے؟ آئے پھٹی لیندی پئی آں، میرا بھرا ڈبے شبے اُتے چا کے رکھ چھوڑے۔ تے میں ایہہ وڈی پھٹی لیا کے دتی اے، او ایتھے لا چھڈیا، توں اندر لا چھڈی اے۔ تے وت اندر برتن ہی چا رکھنے آن، ایتھے ڈبے رکھی بیٹھن اُتے برتن، تینوں پتہ کمرہ سوہنا لگدا اے۔ چلو، او تاں گل صحیح اے۔ گل اک تیرے نال کرنی آ۔ خیر۔ ماں پیو ہوندا نا، ہاں۔ گل تاں کرنی آ او نا۔ ٹھیک اے۔ تے ہن میں تیرا وڈا، بھاویں تے توں نکا نا، تیرے واسطے وڈا میں ہی آں۔ بھرا وڈے ہی ہوندے نے۔ بول بھائی۔ بھرا جیہڑے فیصلے کردے نے نا، سیانیاں بہناں او منظور کردے نے، چاہے نکے بھرا ہوون تے چاہے وڈے ہوون۔ تے گل ایہہ ہے بھئی ماما نہیں اپنا۔ ہاں۔ اس آکھیا بھئی فیصل واسطے مینوں دے نورو، او کوچ چلیندا ہے نا۔ تے میں آکھیا، ماما، میں تینوں دو ترے دن تک نا جواب دینا، تے تیرے اُتے کر نہ چھڈاں۔ میرا بھرا، تینوں پتہ وی ہے انہاں دے حالات دا۔ بھلا تیرا دل منیندا میں اس گھر وچ خوش رہساں؟ مامے دا گھر تاں ہے نا۔ تینوں پتہ ہے صرف ویگن ہی چلیندا ہے۔ اوہدے کول کی بچت ہوندی ہے؟ او جیہڑے ڈرائیور ہوندے نے نا تے کلینڈر ہو، انہاں دا بڑا پیسہ بنیندے نے۔ میرا بھرا، جتھے قسمت ہوئی نا، ہو ویسی، توں اونوں چھڈ پراں۔ تے مڑ مینوں نا اس دیاں عادتاں نہیں چنگیاں۔ آہندے ڈرائیور جیہڑے ہوندے نا، بہوں لوفر ہوندے نے۔ او بہوں لوفر جی ہے۔ تے میرا دل نہیں آہندا۔ اپنا پتریر کم ہی نہیں۔ ہاں۔ اس کباڑے دی دکان بنائی، اوہدے کر چھڈدے آں۔ تینوں ایڈی کیہڑی کاہل ہے میرا بھرا؟ توں کیوں میرا میری بہن ہو، توں جوان ہو گئی ہے۔ میں جوان ہو گئی نا، میں گھر بیٹھی ہاں اپنے بھرا دے گھر۔ میرا جے دل کوئی نہیں ہو، توں آرام کر۔ گھر تاں بیٹھی، پر لوکی گلاں کریندے نو۔ لوکی کسے پاسوں نہیں چھوڑدے۔ جس ٹائم تیری شادی ہووی سی نا، میری بھرجائی آوی سی نا گھر، تیرے کپڑے دھوون والی، روٹی پکاون والی، اس توں بعد وچ میرے بارے سوچی، اجے کوئی نہ سوچ۔ توں مینوں ایہہ دس، بھرجائی جو میں لے آواں، تے اس تے نال چنگیاں ہو کے رہنا ہے؟ بھرجائیاں نہیں کوئی کوئی چنگیاں ہو کے رہندیاں، کوئی کوئی ہوندی، 100 وچوں نا دو ترے ہوندیاں نو جیہڑیاں چنگیاں ہو کے رہن، باقی ساریاں ننان نوں انج ویکھدیاں نا جویں سانگرے گوہ نوں ویکھدے نو۔ اگر میری زبان چنگی ہوئی نا، تو اس کجھ وی کوئی نہیں آکھنا، تے توں ٹینشن نہ لے۔ او تے کم ہی اچ کی ہے؟ کم چنگے بھلے پیسے کمیندا کباڑ۔ کم ہی نال میں نہیں کرنی۔ ہن تیرے میں کی آکھاں؟ ہاں، چکریں دی نا۔ چلو پتریر نوں آکھ کے کوئی موٹر سائیکل ہی لے لواں، موں کباڑ والے پیسہ بڑا چھپدا ہے۔ کم نوں دسنا ہی نہ جدوں بھئی نورو من گئی تیرے واسطے۔ اس تاں جان دیون تے کوئی نہ ولانا۔ چلو، منیندے آں۔ آ جیہڑی لکڑیاں ساریاں، ایہہ تھوڑیاں تھوڑیاں کر کے، ایں ٹوک کے میرے گھر رکھ۔ ٹھیک ہے؟ تے روزائی، کپڑے لے لئے نی؟ عید دے کپڑے لے لئے نی؟ جتی لے لئی نی؟ چلو، جیہڑے میرے کول بڑے سرے نا۔ مجبور وے۔ نہیں، نہیں، ایہہ ہن کدے گرمیاں چ دسی وت نہیں آئی۔ میں لے دیساں۔ توں آہ لکڑی جیہڑیاں، ایہہ ٹوک کے نگی، توں ساڑ سٹنی۔ ٹھیک ہے؟ میں وی ہاں مجبور وے ڈھولا، تیرے رولے وی نہیں مکدے۔ اکھیں توں نہ ہوویں ڈھولا دور وے ماہیا، تیرے رولے وی نہیں مکدے۔ آسرا پاک خدا دا ہوندا اے، پر ایہہ فرض ملاح دا ہوندا اے۔ پار اپڑاون پور وے ڈھولا، تیرے رولے نہیں مکدے۔ اچھا، دل ترنی، اینوں دل پرے۔ تہاڈے ول؟ ہاں؟ اچھا ٹھیک اے، توں اک کر، جا تے کہاڑی لے کے آ، مڑ لکڑی ٹوک لویں آ کے، ٹھیک اے؟ کہاڑی لئی آ۔ جا تہاڑی لے آ انہاں دے ولوں۔ بہوں تہاڈے والے رہندا، پتہ نہیں کی بٹھایا ہویا انہیں اینوں۔ حرص ہے، اپنی جان توں ہتھ نوں دھوتی ودا۔ کی بنیا؟ ہیں؟ کی بنیا؟ آہندے ہوندے نے، جدوں بندہ مرن والا ہووے، اوندے نتھ دی دھوڑی مڑ جاندی اے، فوٹو وی ترما جاندے نے۔ بہوں اج تل مزمل ہوراں ول تیرے آون تے جاون ہن۔ اعتراض اے تے تہاڈے ول آون جاون شروع کر لیں۔ ساڈے ول آونا جاونا تے پہلے دو دیونیاں نے۔ دو دیونیاں۔ ایویں جیہڑا نا، ہاں۔ گل سن۔ چاچا کروم ویکھے؟ ہیں؟ چاچا کروم۔ ہاں۔ کبھار۔ ہاں۔ اس 40 سال داؤد دے پیو دی نوکری کیتی۔ ہاں۔ کی کیتا؟ نوکری کیتی 40 سال۔ 40 سال داؤد دے پیو دی اس نوکری کیتی۔ ہاں۔ اس کسے غریب نوں جٹھایا نہیں، نہ کسے نال بھیڑا کیتا س، نہ کسے دی چغلی چائی س، نہ کسے غریب دی دھی اوہدے اگے جا کے سٹی س۔ توں جدن دا داؤد کول منشی لگا ہے نا، توں اک کنسو جی، بولی کتے نہیں ہوندے جیویں سنگھدے ودے ہوندے نے، یا ایہہ جیہڑے گولٹریے چھڑیندے نے رچھ تے۔ توں ہے اپنی جان اس ہتھیا جان بجھ تے دیوں ہے۔ جے میں جا تے اپنے سردار نوں دسیا نا بھئی تیرے منشی دی اس تمی اس ہتھیا بےعزتی کر لئی، تے تینوں تھلے تھلوتے نوں اس پور چھڈنا۔ تے میں تیرے سردار دے بارے کوئی غلط گل نہیں کیتی۔ دوآ تینوں اک گل بھل گئی ہے، میں تینوں یاد کرا سکاں۔ ہاں۔ توں وی کمی ہے۔ اے بلا خدا دیا، اے گل تے میرے چیتے چ ہی نہیں آئی۔ پیو چیتے چ آئی۔ خبردار، میرے تعلق آلے جیہڑے نا گھر، انہاں توں بچا کے رکھیں۔ میں کمی ضرور ہاں تے بھیڑا میں رج کے ہاں۔ ہک استری نتلی، استری دیس تے۔ اوہدے نال نا منہ دے وٹ تیرے اس تے ختم ہو جاسن جیہڑے تپڑا نچوڑے ہوئے ہوندا۔ گل تے سن، وٹ جیہڑے نا منہ تے ہن، اندر کوئی نہیں۔ تے توں لاٹا اندر وٹ رکھی ودا ہر بندے کول۔ توں کمی رہنا ہے۔ منشی بن کے چار آنے ودھ ری جاسنی، ڈلیم بن کے کاشا لبھ جسے۔ لیکن پچھتاوا بہوں ہوندے، کسے نال زیادتی کریسیں تے رب پکڑسے، تے میرے کسے نال لگدے نال توں زیادتی کرائی تے میں تینوں نپ لیساں تے ٹنگ اوتھے دیساں جتھوں توں نکلیا ہے۔ سمجھ آ گئی کہ نہیں؟ میں مزمل ہوراں ول جاواں یا کدیں جاواں، یا مزمل کدیں جاوے۔ تینوں مزالتا ہے، تسی بیٹھے کتھے ہو؟ تسی بیٹھے ہو نہیں لمبر آ، میں جا تے ہنے لمبر نال گل کرنا۔ لمبر نال توں گل کرسیں نا، جے تینوں اتھوں میں جاون دتا تاں ہنے اتھے نہ گڑ کو۔ ہتھی ہلکا ہویا تھا نا۔ ہلکا ہویا۔ مت لینا میں تیرے نال۔ کبھی ہونا نہ وے۔ لگدا ہے مزمل دے گھر ایہہ کیوں کیڑ پیا لیندا ہے؟ لگدا ہے نورو نال کوئی رولا بنو ہے، یا داؤد گتو ہے، تے یا ایہہ آپ بے ایمان ہویا کھلوتا ہے۔ میں اسوں نوں روکاں کہ نورو توں دور رہو، پڑھائی لگی جسے۔ او یار، آئے۔ پی لے ابا۔ او نہیں، او میرا پتر، پتر حقہ بکھاؤں ہاں۔ کڈے اوکھے ہوندے پئے ابا، مینوں آکھو اچھا میں بکھا چھوڑاں امو۔ او پتر، توں دو دیہاڑے سارے آیا بنا تے مڑ توں وگ جاونا ہے، تے میں اگے ہی تاں آپ بکھائنا تے ہن ہی آپ بکھائی۔ مڑ کی دو دن میں تہاڈی خدمت نہیں کر سکدا؟ پتر، توں اونج میرے سامنے ودا رہ، میرے واسطے خدمت تے خدمت۔ سامنے ہی آں تہاڈے، بس میں تہانوں پتہ دو دن آنا ہوندا، یار بیلی ساریاں ٹائم دیونا پوندا، مہینے ڈیڑھ بعد چھٹی ہوندی ہے۔ ہک کریں۔ جی۔ جیہڑا یار بیلی ہے نا، بالکل۔ اودے خیال تھوڑا دے تے پڑھائی در خیال زیادہ۔ او تسی میرا پیو ٹینشن نہ لو، انشاءاللہ فرسٹ آونا ہے، تسی پریشان نہ ہوو۔ تیرے پتر دے فل فل چانس نوکری دے۔ اللہ کرم کرے تے میں روز دعائیں پتر نماز وچ منگنا۔ اے بس تہاڈیاں دعاواں ہی ہن۔ بس۔ جیہڑیاں نا انشاءاللہ جنہاں مینوں کامیاب کرنا۔ اے لوکی تاں اوویں تے میرے منٹ توں پہلے کچیاں کھا جاویں۔ میرا پتر، میں تینوں کوڑ ماریا ہی، میں کہا اے لوکی صرف سڑدے۔ ہن کل گاموں مینوں پیا آہندا ہی، پتر تیرا بڑے چٹے کپڑے پائے۔ او میں آکھیا مرو، او کیوں ڈھڈ پیڑے ہو گئے؟ میں کہا میلے چ ہوندا۔ ہاں، چلو، میں توں جیہڑا پچھدا نا، میں آہنا میں میلے نوکری چ ہوندا۔ پردہ کوئی نہیں دسدا۔ نہ، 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 اے دسنا ہی نہیں ہے۔ لوکی بہت ڈھڈ پیڑن تے بے غیرت بندے۔ انہاں تے تینوں اسے ٹائم چٹ لینا۔ تے میرا دل نہیں آہندا توں انج ہوویں۔ میرا تے پتر جسیل پڑھ لکھ کے نا تے وڈا افسر لگ جاسی، اس پت دی شادی چا کرے۔ انشاءاللہ ضرور۔ میں آہندا میرا پیو جتنے تساں اوکھا ٹائم کڈھ لیندا نا، کہ مزید ہور بے اوکھا ٹائم تاں اتھے میں نہیں رہن دینا۔ جلد توں جلد میری نوکری لگے تے پیو نہ کہے اتھے بہہ کے صرف توں کھا۔ پتر جس اسی ہوندے ہاسے نا، سن ماں پیو آہندا سی تے اسی پڑھدے نہ سے۔ او نتیجہ ہن ویکھ لا۔ پڑھے نہیں سے، الف نوں کلی جاننے آں۔ اس شکاراں دی شوق ہونی، کبوتر رکھنے، کتے رکھنے، بیڑ کم کرنے۔ نہیں، خیر ایسے تینوں پتہ میں شروع تے شوق کو نہیں، پڑھن دا شوق ہے تو انشاءاللہ پڑھدا پیا۔ لعنت کر انہاں کماں تے، پڑھ لکھ تے۔ اچھا، تسی پریشان نہ ہو، تے باقی میں تہانوں حقہ بکھا دینا، تسی سکون نال بہو۔ او تے بلکہ تسی چلو نا، میں آپے حقہ بکھا کے لے کے آ جانا۔ چلو میرا پت، توں بکھا دے مڑ، اج بکھا دے مڑ، او نہ ہووے نا، کھنڈ ہیٹھ تے تماکو اتے تے اتے اگ، اے نہ کریں۔ نہیں، میں وی آئی پی تہانوں حقہ بکھا دیساں، ٹینشن کیوں لیندے ہو میرا پیو؟ بس اے جیہڑا تہاڈے ڈر ہے نا، انہاں مینوں مراونا کدی۔ منشی، کی خبر ہے؟ جی، خبر دسن دی وی ہے تے نہیں وی دسن دی۔ تسی اے دسو، کدی سنیا نے بھئی ڈڈی وساٹھی چڑھدے آں؟ نہیں۔ ہیں؟ نہیں۔ میں اپنی اکھیں نال ویکھی کھلاں بھئی ڈڈی جیہڑیاں نوں وساٹھی چڑھدے آں۔ کی بنیا، مینوں گل دس۔ اے اپنا واجد نہیں، واجد؟ ہاں، ہاں۔ اس میرا گریبان پھدیا۔ تیرا گریبان اس پھدیا؟ او داند نہ بنھیا نہیں اتھے؟ ہیں؟ داند نہ بنھیا؟ اپنا داند میں اس توں نہیں بنھے، میں اس واری میں تہاڈے کناں چ پا لواں۔ تینوں اس گل دا تلو پتہ، توں جو دل کر کے آ جاویں، بھلا اگوں جو میں بیٹھا، تیرے نال میں کائی ہوون دیونی ہے؟ او راویں نا، او اس واری پچھاں ہٹے نا۔ انج توں اینی مائی دا ماس کھا لیا ہے، بھئی تینوں پتہ نہیں لگدا پیا بھئی اپنا لمبردار دا پتر کھلا ہویا تے نال کھلا ہے تلو منشی، اینتاں شینتاں لا تے توں لدھیا جانا ہے، معلوم ہوندا اسی تمی آں، توں تمی نہیں ہوئی لاندا۔ او جی، ایسی کوئی گل نہیں، میں کسے اپنے خیال جاندا پیا منہ تے اس توں نہیں ویکھ سکیا۔ اچھا جی، السلام علیکم۔ او اس واری پچھاں ہٹے نا، معلوم ہوندا تہاڈے ویہڑے چ پولیس پئی ہوئی ہے۔ اے دوندلو توں مٹی لائی جانا، سلام لمبر نوں نہیں دیونے۔ پچھاں ہٹ دانت تے حیا نال، لمبر دے ڈوڈے پھادو، نہیں تاں پتہ ہی نہ مڑ میرا تے لمبر اسی تی ترساں۔ ایسی گل کوئی نہیں، ٹھیک ہے نا؟ تے نہ تو اے میرے استاد، تے نہ ہویا میرا پیر، بھئی میں دے گوڈی ہتھ لاواں۔ تے باقی سلام لینا ہے، او میں لے لیا ہے۔ تے ٹھیک ہے، ٹھیک ہے۔ او ٹھیک سی اے، تینوں کوئی نہیں پتہ بھئی میں تینوں کی آکھیا ہے؟ اصل ہے ہی ہے تینوں، گوڈی ہتھ لا اونوں۔ اچھا، ٹھیک ہے۔ تے گل سن، اگر توں گوڈی ہتھ نہ لیندو تے شام توں پہلے تہاڈے جیہڑے بھانڈے ہن نا، او داند والے ریڑھے تے ہووے نا، تے کچی سڑک تے لدے ہوئے ہو۔ چل دفع ہو۔ وڈا بدمعاش بن تے ودا ایتھے ایندے وچ۔ میرا سردار، ایتھے آ۔ آ کون؟ ہیں؟ نہیں، نہیں، تہاڈے ہن ترن دی تاں لوڑ نہیں۔ تہاڈا منشی ہے نا۔ مینوں پتہ ہے جیہڑی کار توں اوہدے نال کر چھڈی ہے نا۔ اے اپنا او ملندی نہیں، ملندی۔ او غریب ملندی۔ ہاں، ہاں۔ اوہدا پتر ہے۔ تمی ہے نا جی، تے تمیاں نال لڑ تے اپنے ہتھ ڈنڈے ترنے نے۔ انج ہے، 2000 روپیے دا اج ترلا مارو۔ کسے ٹائم پیسے توں علاوہ ہی کوئی گل کر لئی کر۔ ہیں؟ چلو ٹھیک۔ شہر دے بارے توں مینوں ہن تک کائی سی I D نہیں دتی، تے پیسے کسے ٹائم لنگی تیری پاٹی ہوئی، تے کسے ٹائم 2000، تے کسے ٹائم 6000۔ جی سندا نہیں تو میری بےعزتی ہے۔ اے نہیں، میں چلو پیسے نہ دیو، میں او عدالت تانوں دسواں، تے وچ او لعنتی وڑے آیا۔ واجد نہیں، واجد؟ ہاں۔ او بڑا اج کل انہاں نال جناب آمدا جاندا پیا نے۔ انہاں دے گھر؟ ہاں جی۔ اوہدی کی جرات ہے؟ اوہدا اودے کیہڑا کم ہے؟ جدوں اونوں اس گل دا وی پتہ ہے وی اودے میری اکھ ہے، نہیں وی پتہ اونوں، تے میرے ہوندیاں جے اس گھر دے وچ ایہو جیہا پٹولا ہووے، اودے اس دی کی جرات ہے؟ ہن میرے واسطے تے حکم ہے جی، اے دسو۔ توں انج کرو۔ ہاں۔ چھوہراں نال لے لا۔ ہاں جی۔ اس دی صرف حالی تک نا، ہاں، لتاں بنھ چھڈ۔ سمجھو بھج گئیاں۔ ہن آؤ، میں تاں ایہہ لویندے ونے آ۔ او روٹر پھردا پیا، جدا چیک کرو۔ آؤ۔ ٹورے آؤ۔ یار، میں مل کے تے جانا، میں تینوں ملے نوں، میں کی کراں، میں ایتھے آیا، میں تروکڑ اک ویکھنی آ۔ او میری یار اچانک تیاری بن گئی، میں کہیا چلو چلدا ہن مڑ۔ میں اگے تیرے مس کالاں ویکھیاں، میں آکھیا بیلی جاؤ نہیں تاں۔ میں آکھیا مل کے جاساں اونوں۔ میں ایتھے ایندے وچ ہوواں تے تینوں ملاں۔ او ٹرائی کیتا تے ملیا کوئی نہیں۔ میں ایتھے تروکڑ ویکھنی آ، بوڑھے ذلیل کیتا، اگلی ویہوک گئی آ۔ ہاں۔ ٹھیک ہے۔ چلو میں مڑ جاندا پیا، مڑ نیکسٹ ٹائم ملاقات۔ چلو خیر نال، تے جیہڑی میں تینوں گل کیتی، خیال رکھیا کر، پڑھائی ول صرف توجہ دتی کر۔ شہر وچ بندے ہو جاندے نے خراب۔ اوکے کرو، کوئی مسئلہ نہیں۔ تینوں شکایت دا موقع خاص طور تے تینوں نہیں ملدا۔ جاندے ہو کال کر کے مینوں دسیں، بلکہ ویڈیو کال کر کے مینوں دسیں بھئی میں اپنے کمرے چ اپڑ گیا۔ ٹھیک۔ توں لاٹا اوتھے، ایتھے ہور تے اودے ہور نہ سسٹم ہوئے ہوئے۔ نہیں، نہیں، اودے گئی کوئی نہیں، جدے ہے اودے ہی، تینوں چنگی طرح پتہ ہے۔ چلو ٹھیک۔ ٹھیک۔ کی؟ ہاں، لمبور داؤد۔ ہاں۔ کینوں؟ مینوں؟ مینوں چاٹا مارو؟ تینوں کی پتہ لگا؟ اچھا، فون کریندا پیا۔ توں سنیا ہے آپ؟ میرے نال آ۔ تے آ نا، بد نظریاں دی نظر پائی گئی ہے نا مانور تے۔ میں تاں ہی توں کتا جیہڑا منشی آ نا، جیہڑا کنسول ایندا ودا آ نا، وی توں بہوں مزمل ول جاندا ہے۔ ایہدا مطلب ہے اس جا کے اوہدے کن بھرے، میں مزمل ول جاندا تے مانور نال میرا غلط تعلق ہے۔ لکھ دی لعنت ہے تیری سوچ تے۔ وی میری او بہن ہے، نالے بھرجائی ہے، اس دی کی کراں؟ نورو نوں کیویں اس کتے توں بچاواں، بلکہ دوواں کتیاں توں بچاواں، منشی توں ہی تے اس لٹ توں ہی۔ توں ایہہ گل کسے نہیں دسنی، ٹھیک ہے؟ میں آپ ٹکر لیساں۔ انشاءاللہ توں دعا کر جا، توں یار میرے پیپر کمپلیٹ ہوون تے میں پکا پکا تیرے کول آ جانا۔ توں پریشان نہ ہوئیں کر، توں آپ فون تے گل ہوندی نہیں؟ فون تے گل ہوندی، پر تینوں پتہ ہے، او وی مہنگا موبائل ہوندا، میں کسے کولوں چاہواں تے ہتھ تے میں رکھ نہیں سکدی۔ بھرا میرے تاں پتہ ہی نہ۔ میں موبائل لے کے دیندا جے اگر توں رکھ لے گا۔ جس دن گل پکی ہو گئی سی نا، اس دن موبائل لے کے دے۔ میں تھوڑی جئی نا پیو دے کناں تے گل پائی آئی سہی، باقی ہن مزید میں واپسی آ لواں تے گل میں پکی کر لئی۔ باقی تے ٹھیک ہے، اپنے ڈھیر سارے خیال رکھیں، ٹھیک ہے؟ جلدی گل کریندا پیا، میرا بھرا روزانہ آندا، کدی مسریر نوں دینا، کدی ملویر نوں دینا، کدی بٹریر نوں دینا۔ اگر توں نہ مینوں آسے ملیا نا، میں زہر کھا کے مر جاواں۔ خبردار ایندی گل کیتی تاں۔ کجھ وی نہیں ایسا قدم نہیں چاونا، نہ کوئی ایسی گل سوچی پئی۔ ہاں، میں جاندا پیا تے باقی میں جلد واپس آ رہیا تے میں ابو لے کے، ابو دے کناں تھوڑی گل پائی ہائی۔ چلو ٹھیک ہے، توں جا، میں تیری پہلے توں جا۔ میں تیری کنڈ توں پچھلی واری مگر آ گئی آں۔ چل ٹھیک ہے، اپنا خیال رکھیں۔ آصف، تینوں کی پتہ، میں تے تیرے پچھے پاگل ہوئی ودی ہاں۔ تے جس دن توں نہیں ملیا، اس دن نورو اس جہان تے گھومنا ہی کوئی نہیں۔ بلاں خدا دیاں، ایہدا مطلب ایہہ ہے، میرا دماغ جیہڑا ہا، او واجد والا ہا، تے وچوں وچوں اساں تے آئے نتی داڑھی والا جیہڑا ہے، آ تالی عینک والا، ایہہ تیر ہور دے مریندا ودا۔ ہن پتہ لگ گیا سارا۔ ہن ویکھ بھئی تلو منشی تریندا تھی ہے، تسی روسو پیو دے پیو نوں۔